تو یہ مسئلہ تو ویسے ہی حل ہو گیا. لیکن اگلی بات, لوگ بڑے سیانے ہوتے ہیں نا جی. وہ جو جیلم کا جاہل آج کل جیل میں بیٹھا ہوا ہے, بڑی بک بک کرتا تھا, کئی لوگوں کا دماغ خراب کیا ہوا تھا اس نے, سمجھ آ رہی نا. اب دیکھو کدھر گیا. میں نے کہا تھا کئی مرتبہ, جو ہمارے بچے کئی سنتے تھے نا, یہ ساڈے ہی نے, لیکن انہوں نے چسکا ہوں ہے نا جی, سمجھ آئی نا. وہ کنٹروورشل گفتگو سننے کا اور گستاخ بننے کا ان کو بڑا شوق ہوتا ہے. اور یہ جتنے اس کو سنتے ہیں, آپ پورے محلے میں آپ وزٹ کر کے دیکھ لیں, آوارہ منڈے ہون گے جنہاں دی نہ ماں نہ بن دی, نہ پیو نہ بن دی, نہ گلی والے نہ بن دی. وہ آوارہ بچے, ذہنی طور پر آوارہ, فکری طور پر آوارہ, نظری طور پر آوارہ, گھروں آوارہ. یعنی ایک بندے دا بچہ نہیں جڑا انہوں سنے. اس کی وجہ یہ ہے, اس کو سننے کے بعد بندہ منتشر ہو جاتا ہے, بندہ گستاخ بن جاتا ہے. یعنی تہاڈی بولی چ گل کراں تے دھوبی دا وہ کتا بندا, نہ گھر دا رہندا نہ گھاٹ دا رہندا ہے. جبکہ مسلمان کسی کا ہوتا ہے, وہ خدا کا بھی ہے, وہ مصطفیٰ کا بھی ہے, وہ صحابہ کا بھی ہے, وہ اہل بیت کا بھی ہے. سمجھ آ رہی ہے. جو مسلمان ہے وہ کسی کا ہے, لیکن اس نے تو سب کا باغی پیدا کیا نا جی. اور میں کہا کرتا تھا کہ یہ صرف نیٹ اور کمرے چ بنے ہوئے بھی تو بک بک کر دیا رہنا ہے. تو وہ نیٹ جڑے ویکھدے نے باقی بزرگوں تو پتہ ہی نہیں. اسی گل کریں مرزا جیل میں, وہ کہتے ہیں مرزا پتہ نہیں کون ہے, کوئی لوہاراں دا منڈا بگڑیا پھردا, انہوں پتہ ہی کون نہیں بیچارے بھی ہوندا کون ہے, چکر کی ہے جناب. یہ ایویں اسی گلاں کر کر انہوں مشہور کیتا ہے. میں کہا کرتا تھا کہ جب نیٹ بند ہو جائے گا نا تو انشاءاللہ 8 دنوں بعد مر جائے گا. چونکہ جو نیٹ والا بندہ ہے نا, نیٹ والا, اس کی عمر 8 دنوں تو بعد نیٹ دا رولا ویسے ہی مک جاتا ہے. تے وڈے وڈے روڑے آئے, کتے بھول گئے, ہر شے بھول گئے. غزہ میں کیا ہو رہا ہے, 8-10 دن روڑا پیا, اس تو بعد ختم ہو گئی ہر چیز. حالانکہ اتنے گاڑی آ رہی ہو ساری. تو نیٹ والا مسئلہ تے 8 دن ہوندا ہے. لو جی وہ 14واں دن دے جیل دے وچ اداں لگدا ہے بھی جویں ایک مرزا ہوندا سی, بک بک کردا ہوندا سی. کدھر گیا؟ کوئی بھی نہیں. نہ او دے کوئی مگر گیا, نہ کوئی چھڑاؤن گیا, نہ کوئی وکیل وکالت پیا کردا ہے. کہندا سی 3 ملین فالوور آ, تے میں کہ ایک بھی نہیں تیرے پیچھے آیا ہے. تے جدوں بابا خادم رضوی جاندا ہوندا سی, ممتاز قادری جاندا ہوندا سی, اینوں کہندے نے اصل فالوینگ ہے. تے مرزا جی اوری تیری نکلی ہے, اینوں کہندے نے گندی اولاد نہ مزہ نہ سواد. اینوں کہندے نے کوئی تینوں پوچھن نہیں آیا. او ویکھ لا کلا بنیا پیا, تے او مک گیا جے, ویکھ لو جزاک اللہ. کوئی بندہ پوچھن وال کون ہے مرزا, کدھر گیا, ساریاں نوں پتہ بھی نہ ادا کو گھر مولویاں دا, نہ پیو مولوی, نہ گوانڈی مولوی. میں بک بک سامنے بیٹھا کیمرے دے ولیاں دے خلاف بھونکدا پیا, دے بھونکدا پیا. تو وہ لوگ اس لیے سنتے تھے کہ شاید یہ بھی کو مذہبی رنگ ہے تے دے وچ کو بندیاں والی گل, وہ نہیں تھی. لیکن وہ دیکھو 8 دنوں تو بعد مک گیا. اور جدا نہیں سی کہ یزید ہوندا سی تے مک گیا, او دئی کہ مرزا ہوندا سی تو مک گیا. اللہ اللہ خیر صلی اللہ. حضور کا دین کل بھی سلامت تھا, حضور کا دین آج بھی سلامت ہے. تو اس کو سننے والے اگر بیٹھے ہیں تو آپ کو غیرت کرنی چاہیے, اور اگر کوئی نہیں تو آپ سب کو ان کو سمجھانا چاہیے. آپ کے فالوروں میں کوئی اگر ہے بندہ تو میں بات یہ کروں, وہ بھی یہ کہتا تھا. انہوں کسی نے پوچھا کہ نبی پاک کا میلاد کرنا چاہیے, کہنا ہاں نبی پاک نے روزہ رکھ کے میلاد کیتا سی, تو روزے تو اگے نہیں تسی جا سکتے. ایویں مولوی آ لیٹاں تے میلاد تے جھنڈے تے مولوی تے پیسے تے لنگر تے جناب فلانا تے فلانا فلانا. جداں دی عادت سی نا بک بک کردا, تھریشر طرح تے جیپ چلدی سی تے بک بک کردا سی پوری. تے پھر الحمدللہ میں بھی اودے گریبان چ ہتھ پا جویں پاؤن دا حق سیگا. ساڈے کئی بندے بھی کئی میں نہ روس گیا بھی یار تو بہت ہی سختی کردا پیا. میں کہ یار اونے نبیاں دے بارے کی کچھ نہیں آکھیا. یعنی ساڈے حضور دے بارے انہیں لفظ استعمال کیتا بھی حضور جدو مکے آئے نا تے مکے والے آکھے چھوکرا کدھر آ گیا. استغفر اللہ, یار بازاری بچے گلاں کر سکدے نے تے اسی اینوں بغیرت کتا بھی نہیں پھر کہہ سکدے. اس لیے تہاڈی غیرت جاگ جاندی, حضور والی کیوں نہیں جاگدی؟ سمجھ آئی نا. ولیاں دے بارے کی کہندا ہے, کہندا جدو فوت ہوئے سن تے انہاں دیاں تے سلواراں لاتیاں سن. میں کہ جدو تیرے ابے نے مرنا لتھنی تے اودی بھی ہے. سمجھ آ رہی نا. یہ مطلب کیا بھائی, غسل تو دینا ہی ہے نا. یہ مطلب یہ ہے کہ تسی یہ مانا بھی یہ اسلام ہے, یہ تمیز ہے, یہ تہذیب ہے. میری بات سمجھنے کی کوشش کرو. یعنی ولیاں دے بارے یہ جملہ کیوں, یہ اپنی ماں دے بارے کیوں نہیں کہندا, یہ اپنے پیو دے بارے کیوں نہیں کہندا؟ تو اس کا مطلب ہے دشمنی ولیوں سے ہے. توجہ ہے نا میرے عزیزوں کی؟ تو اس بات کو ذرا سمجھنے کی کوشش کر. اتنا بڑا گستاخ کہ جو صحابہ کرام, میں نہ بھی کھا سکا جو چور دی سزا میری ہے. ساڈے کئی کمینے بندے مانتے بھی تھے نا معذرت دے نال, کمینے بندے ہوندے جے جڑے ایویں اینوں پیو بنائی پھردے جے. صحابہ کے بارے میں کہتا یہ لونڈے لپاڑے. استغفر, میں نہ بخا سکا جو چور دی سزا میری ہے. ایڈے بے حیا بچے ساڈے جنہاں سمجھ نہیں آتی پی جناب. علی بھائی گھر لے جا, ایڈا تینوں چنگا لگتا, تینوں شرم تے یا نہیں آتی یار؟ اتنا انٹرنیشنل گستاخ ہے یہ. میں صرف بتا. اور ہمارے نبی کے بارے میں لفظ دجال, استغفر اللہ, کذابہ ہو دجالہ, یہ اللہ کا وہ سچا نبی ہے. قسم خدا کی سارے نبی بھی ان کا امتی بننے کے لیے ترس رہے تھے. تو گلاں کرنا ساڈے نبی دے بارے, تینوں شرم تے یا نہیں آتی؟ سمجھ آ رہی؟ یہ صرف غیرت جگا رہا ہوں,
ਸਿਆਣੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਹਲਾਲ ਦੀ ਟਾਕੀ ਲੱਗੀ ਹੋਵੇ ਨਾ ਤਾਂ ਗੱਲ ਤਾਂ ਹੀ समझ ਆਉਂਦੀ है। और आप सुन्नी आशिक़ मुस्तफ़ा हैं, हुजूर के दीवाने, इसलिए बात समझा रहा हूं आपको। और मैं अप्रिशिएट करता हूं अपने पाकिस्तान के इदारों को जिन्होंने पकड़ कर इसको लगाम डाली है। वैसे बड़ी देर पहले हो जाना चाहिए था, पता नहीं किस चीज का इंतजार रहा, लेकिन फड़ लिया तो चंगा है। हुणे आवे ना उत्थे जावे जिथे वड्डा मिर्जा हुंदा अजकल, ये नानकियां दे जावे, ये बंदियां च रहण दे काबिल नहीं, क्योंकि ये मुल्क गुस्ताखों का नहीं है, ये रसूलुल्लाह के दीवानों का मुल्क है ना। तो वो भी यही बक बक किया करता था, ओ जी नबी पाक दा मिलाद बस रोजा रख के मनाओ तो होर कुछ ना करो। क्यों आखिर नबी पाक ने होर कुछ नहीं किया? तो मैं कहा नबी पाक ने नेट ते बह के तो कुछ नहीं सी कीता, तू फिर हट ना पीछे आ, मैं बक बक करन दिया। नबी पाक ने स्पीकर ते बह के कोई सी दीन बयान किया, नबी पाक ने तो कैमरे ते कोई सी किया। तैनू मिलाद वारी याद आ गया है बे हजूर ने फलां काम किया, फिर इत्थे क्यों नहीं याद आउंदा? नबी पाक के जमाने में जो जिहाद था वो तो तीर तलवार नेजे के साथ था। हुण जिन्नियां जिहादी तंजीम वाले सारे जनाब कलाशन कोपा चुकी फिरदे ने, इत्थे तुहानू क्यों नहीं याद आउंदा नबी पाक दा जमाना कि हजूर के जमाने में जैसा जिहाद था? नहीं जी कारी साहब जमाना बदल गया, दौर बदल गया, असला बदल गया, तो ये जमाने की रिक्वायरमेंट बदल गई है, तो इसलिए अब तीर तलवार नेजा होगा तो हम मुकाबला कैसे करेंगे? मैं क्या जिहाद वास्ते जमाना बदल गया, मिलाद वास्ते कोई नहीं बदलिया। समझ आ रही है मेरी बात की कि कोई नहीं आ रही? लोगों को हर बंदा अपने लीडर के नारे लगाता है, झंडा लाइट बैनर सब कुछ करते हैं। असी भी जमाने नूं दसांगे जनाब साडे नबी वर्गा लीडर मां ने जम्मिया ही नहीं। असल ये मिलाद का मकसद होता है मेरे अजीज मेरे भाई, हमें समझना चाहिए। तो अर्ज करने का मकसद ये है महबूब पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दुनिया में जलवागर हुए तो आपकी जो आमद है इस पर खुशी मनाने का हुक्म हमें अल्लाह ने कुरान में अता फरमाया है। कोई भी रहमत व फजल मिले खुशी मनाओ, और महबूब पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह अल्लाह जिनके सदके में अल्लाह ने सारी खुशियां अता फरमाई हैं, तो फिर उनकी खुशी आप देखें। आप कुरान मजीद पढ़ें, आप 28वां पारा पढ़ें, आप सूरह सफ को पढ़ें, तवज्जो है मेरे हजरात की। उसके अंदर हजरत ईसा अला नबीना व अलैहि सलातु वस्सलाम आप अपनी कौम को ना यकीन करें बिठाया करते थे और अपनी कौम के सामने खिताब किया करते थे, और पता क्या कहते थे? आप फरमाया करते थे मुबश्शिरन बिरसूल याती मिन बाद इस्मुहु अहमद। इधर सुनिया जे, मुबश्शिरन फरमाते हैं मैं तुम्हें खुशखबरी सुना रहा हूं, बिरसूल ने एक रसूल की, बेबशरिन की नहीं, बोलो ना यार, एक रसूल की, मिन बादी जो मेरे बाद आएंगे, इस्मुहु अहमद उनका नाम अहमद होगा। उलमा कहते हैं इसकी शरह पढ़ के देखो, हजरत ईसा अलैहिस्सलाम बड़े बड़े मजमे सजा के वहां पर मुस्तफ़ा की आमद के तज़किरे फरमाया करते थे, और अल्लाह ने कुरान में जिक्र फरमाया इसका। यानी जिनका आने से पहले तज़किरा है उनका जाने के बाद तज़किरा क्यों नहीं हो सकता है? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम, और वहां पर बेरसूल कहा गया, पता चला नबी पाक नबी आते ही रसूल होता है। समझ आ रही है ना? बाद लोग कहते 40 साल तो बाद ने, पहलों कोई नहीं। मैं कहा जा काम कर। हजरत ईसा अलैहिस्सलाम तीसरे दिन बोल पे सन पंगूड़े दे विच, काला इन्नी अब्दुल्ला आतानी अल किताब वजालनी नबिया, कहा कि मैं अल्लाह का बंदा हूं, अल्लाह का रसूल हूं, अल्लाह का नबी हूं, मुझे अल्लाह ने किताब दी है। हालांकि किताब आपको बाज रिवायत के मुताबिक 27 साल, बाजों में 33 साल इस उम्र में चल के मिली। तवज्जो है ना? अक्सर नबियों ने 40 साल की उम्र के अंदर ऐलान नबूवत किया, सिवाय हजरत ईसा अलैहिस्सलाम के, या शायद चंद नबी और होंगे। तो अर्ज करने का मकसद यह है कि हजरत ईसा अलैहिस्सलाम को पता है पैदा होते तीसरे दिन के मैं नबी हूं, तो जो ईसा के भी इमाम थे वो 40 सालों के बाद बने थे। वो जा पाई कम कर, ये हमारी किताबों में लिखा है नबी फलौ कान फी बत्न उम्मे ही, फरमाया नबी नबी होता है अगरचे मां के पेट में क्यों ना हो, वो नबी ही होता है। अल्लाह ताला उन्हें चुन लेता है। समझ आई? इन्नल्लाह हस्तफा आदम व नूह, फरमा अल्लाह ने चुन लिया आदम को भी नूह को भी। जिनको रब चुन ले उनको अल्लाह पहले ही मकाम मर्तबे अता फरमा देता है। अल्लाह ने जो इजहार का हुक्म दिया वो 40 सालों के बाद नबी पाक अलैहिस्सलाम को इजहार का हुक्म दिया था। यह है मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम। तो हजरत ईसा अलैहिस्सलाम आपकी बशारतें सुना रहे हैं। और फिर अगर आप तवज्जो करें तो एक और बात सुनाऊं, पहली जितनी उम्मतें थी बिल्कुल यहूदी ईसाई, ये कुरान में है। कुरान में जब वो जंगें लड़ते थे ना, तो पता है वो फतह याब कैसे होते थे? वकानु मिन कब्लु यस्तफ्तिहून अलल्लज़ीना कफरू, फरमाया जितने लोग नबी पाक के आने से पहले यहूदी ईसाई जंगें लड़ते थे तो वो मेरे नबी का वसीला देते थे कि आखिरी नबी जो आने वाला उसका वसीला है, हमें फतह दे दे। अल्लाह मुस्तफा का वसीला सुनकर उनको फतह अता फरमा देता था। ये कुरान में है।
عزیزان گرامی اس بات کو ذرا سمجھنے کی کوشش کریں. یہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کی شان اقدس ہے کہ جو پہلی امتیں تھیں وہ جب جزاک اللہ وہ جب دعا کرتی اور جنگ میں جاتی حضور کا وسیلہ دیتی تھیں. اب میں ایک بات کہنے لگا ہوں دائیں بائیں میں نے سب کے چہرے چیک کرنے ہیں. وہ جب نبی کا وسیلہ دیتے تو اللہ فتح عطا فرما دیتا. یار ساڈے نبی اجے آئے نہیں سن تے تاں وی وسیلہ چلدا سی تے ہن تے آ گئے نے نا تے ہن وسیلہ کیوں نہیں چلدا. کئی مولوی کہندے وسیلہ نہیں دینا چاہیے. او جا کم کر تو تے یہودیاں تو بھی پیڑا نکلیا ہے. یہودی وسیلہ دین میرے نبی دا تے رب قبول کردا ہے تے محمد مصطفیٰ کے امتی وسیلہ دیں تو رب کیوں نہیں قبول فرمائے گا. توجہ ہے نا. تو اس بات کو آپ سمجھنے کی کوشش کریں میری جان. تو یہ میں بتا رہا ہوں کہ نبی پاک علیہ السلام کی آمد شریفہ سے پہلے نبی پاک کا وسیلہ دیا جاتا تھا. اور ادھر سنیا جے آ بھی قرآن ہی جے ایک تیسری گل بھی سن لو. نبی پاک جب دنیا میں آ گئے نا وہ یہودی عیسائی اتنا نبی پاک کا تذکرہ کیا کرتے تھے. ان کی کتابوں میں تذکرے تھے ہی میرے نبی کے نا جی. اتنے تذکرے کرتے تھے. اب قرآن پتہ کیا کہتا ہے؟ اللہ دی قسم سواد آ جائے گا سن کے. فرمایا یعرفونہ کما یعرفون ابناءہم. فرمایا وہ نبی پاک کو ایسے پہچانتے تھے دیکھ دے آئیں جیسے بندہ اپنے بیٹے کو پہچان جاتا نا. انہوں یقین ہے کہ میرا ہی پتر ہے. اسی طرح یقین تھا کہ یہ سچا محمد یہی ہے. لیکن مننے کیوں نہیں؟ حسد من عند انفسہم. فرمایا کہ وہ حسد میں آ گئے کہ آج اگر ہم نے ان کو مان لیا نا تے پھر تے جناب ساڈی دکان ہی بند ہو جانی ہے. سارے جی آج کل دے ڈبے پیر اپنے دربار بنا کے بیٹھے نا کہندے مولویاں دی لین ہو رہا پیراں دی ہو رہا. پتا چلیا جی مولوی اتنے آ گئے تو سانو کہنے پوچھنا ہے. یہی حساب ادوں دے ڈرامے بازاں دا سی. انہاں آکھیا جی سارے نبی پاک کول چل گئے تو سانو کہنے پوچھنا ہے. او بولو تے صحیح نا. تے اس واسطے آستانہ بھی پیر بھی پڑھیا لکھیا ہوئے تے تاں ہی سواد ہے. جو پنگی چرسی نشئی ساڈے سر تے ہو گئے سوار نہ بولو کتے سونت نہیں گئے ہے. سدنا تو تسی مینوں دوبارہ کوئی نہیں ہے تو مینوں ہے پک. لیکن گل ذرا کھول کے سنو جڑی میں گل آپ دی خدمت وچ عرض کردا پیاں. دیکھو پیری مرید ہوں میں خود حضرت عطار کا مرید ہوں. مدنی چینل والے پیر کا مرید ہوں میں. لیکن پیر بندے دا کوئی چجدا تے ہوے نا جناب. جزاک اللہ اللہ برکت دے. مینوں ایک بار تقریر کر لیندا. میں جڑی بات عرض کر رہا نا اس بات نو سمجھن دی کوشش کرو میرے دوست. پیر دا مطلب کی ہوندا ہے؟ بزرگ. اور آسان لفظاں دے وچ مرشد جڑا تینوں راستہ ہدایت تے لے کے آوے. تے جڑا آپ ہی بے ہدایتا ہے وہ تینوں کادی ہدایت دے گا؟ اسی مرشد پتہ کینوں سمجھا جڑا کسے پیر دے گھر جم پوے. او یار او جڑا گزر گیا او تو کوئی سی آ کی آ. سمجھ آ رہی میری بات کی؟ تو ہر پیر کے گھر پیدا ہونے والا بچہ پیر ہو سکتا نہیں. اس واسطے سمجھا کریں. ویسے ہی آپ آسان لفظوں میں سمجھ جائیں تو آپ کو پتہ چلے پیر وہ ہوتا ہے جو بندے کو ہدایت دیتا ہے, جو بندے کی تربیت کرتا ہے, جو بندے کو بتاتا ہے کہ تم نے ایسے نیک عمل کرنے ہیں, ایسے اپنے آپ کو سنبھالنا ہے. تو جڑا آپ ہی بے ہدایت ہے, سمجھ آ رہی. لیکن عقیدت کے اندر ہم کہتے ہیں اے دا بزرگ ہیں دسی دسی چمی رکھنے. ادھر دیکھو نا یار, یہی تو بات ہے. ہم ان کی وجہ سے ان کا حیا کرتے ہیں, تو نبی کی وجہ سے صحابہ کا حیا کیوں نہیں کرتے ہیں؟ نبی کی وجہ سے اہل بیت کا حیا کیوں نہیں کرتے ہیں؟ بولو نا یار. اگر پیر دا انہاں کا حیا ہے تو سارے نبیوں دے پیر دا حیا کیوں نہیں ہے؟ یہ ہمیں سمجھنا چاہیے. ہم مسلمان ہیں اور ہمیں با ادب رہنا ہے, ہمیں کبھی بھی بے ادب نہیں بننا ہے. تو بات یہ بتا رہا ہوں, جتنے یہودی تھے وہ نبی پاک کو پہچانتے تھے. کیسے؟ جی میں بندے نو اپنے پتر کیا نبی ہے پر وہ نہیں مل. اچھا اینا یقین کیویں ہو گیا؟ اینا یقین ہویا سی کہ نبی پاک دے تذکرے ہوندے سن, محفلاں ہوندیاں سن. اج کئیاں نو تکلیف ہوندی ہے نبی پاک کی محفل سج گئی ہے, اینا نبی پاک دا ذکر کیوں کر دے ہو؟ تو میں آکھیا تے پہلوں بھی ہوندا سی. اور اللہ نے تو خود فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ, اے محبوب ہم نے تیرا ذکر تیرے لیے بلند فرما دیا ہے. نماز میں ساتھ ہے, اذان میں ساتھ ہے, قرآن میں ساتھ ہے, کلمے میں ساتھ ہے. رہ گئی سی سونیاں قبر اوتھے بھی نہ آڑی ہے. تے پھر حشر تے جنت. جنت دے ایک بوئے نبی پاک دا نام ہے, دوئے تے اللہ دا نام ہے. ہر پتہ جڑا نا او دے ایک پاسے اللہ دا نام ہے, دوئے پاسے نبی دا نام ہے. آج کل کئی بندے ہوندے نے او مسجد تے بڑا نا دیکھن یا اللہ یا رسول اللہ لکھا دوڑ جاندے نے. ہدایت اللہ یہاں دیکھو نام کس کا لکھا, ہوئی رحمت اللہ یہاں نہیں آئیں گے ہم. ہاں وہ تو ہی اڑ جاندے نے. اللہ کے ساتھ رسول کو ہوئی یہ تو شرک ہو گیا ہے. میں کہا پتر جنت بھی کو نمی لبھی پھر جیڑی اللہ نے بنائی ہے نا او دے بوئے تے اللہ دے نال رسول دا ہی نام لکھے ہویا ہی. تے جنت تو علاوہ تینوں نمی جنت نہیں لبنی, پھر وہ گل جہنم والی ہونی آ. تے میں کہا اج پھر اوتھے جا جتھے اللہ رسول دا نام لکھے ہے.
توجہ ہے نا، بولو نا سونے ہو، چوپی بیٹھے ہو یار. تسی انتظار چو مولوی سور لائے گا، میں کو نہیں یہ سور شور لاؤنی نہ میری ہے گی، میں ایندیاں گلاں ہی تانوں سنانیاں جے جہدے نال تہاڈا عقیدہ ٹھیک ہوے، تانوں سمجھ آوے بھی کسی نے کوئی گل سنائی ہے. میرے عزیز میرے دوست، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کا نام سن کے مسلمان کو تو خوشی ہونی چاہیے نا. تو آپ کے تذکرے اور آپ کا نام سن کر اگر کوئی دل تنگ کرتا ہے تو کیڑے حساب دا مسلمان ہے بھائیا؟ اپنی تیری داڑ کو نہیں گلنی، تو جا جدھر دا ہے جا. اور اگلی بات سنیے، نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ کی جو آمد ہے یہ پہلوں میں مشہور ہے اور پھر بعد والوں میں مشہور ہے، اور قرآن میں نے ساری بات بتلائی ہے. چلے جائیں میرے بیٹے، چلے جائیں، شاباش شاباش شاباش، اللہ آپ کو برکت عطا فرمائے. جلدی جلدی چلے جایا کریں، ذرا سبحان اللہ فرما دیں آپ حضرات. یہ بھی تو مرنا ہے نا، بچیاں نوں بھی اٹھا کے بٹھاؤ تو کلپ کٹ کے کہتے مولوی صاحب نے بچے نوں ایسے کرتا ہے. کہتے یار کی یار اس قوم نوں کہڑے پاسے اسی جائیے، پاس مصیبت نوں گئے ہیں. جدوں دا کیمرہ ہے نا جی، گل نوں کماونا، یہ کیمرہ کہدا شیطان بہت ہے. یقین کرو کئی شیطان بیٹھے نے نا جی، اور تو ساری گل کو ہتھی نہیں آتی. ادا دی مولوی صاحب نے بچے کوئی یہ کہہ دیا، فلانے کو یہ کہہ دیا، ہویا وہ تینوں تو کچھ نہیں آکھیا چھنکڑیاں، تو ایویں سڑی جانا. اصل انہوں پیڑ ہوڑ ہوندی ہے، اور جی میں بابا خادم رضوی کہندا پیڑاں ہور تے پھکیاں. سمجھ آئی نا جی؟ یہ جن کالے پیلے ہوندے جے پھر اپنے چینلاں تے ساڈے لاوندے جے، او ہوندے کالیاں دے یا تے میں کہا کالے او سڑدے ہی رہو گے. ایتھے بھی کالے، اگے بھی کالے، دل دے بھی کالے، نیت دے بھی کالے، منہ دے بھی کالے ہیں. انشاءاللہ تے باقی رہ گیا سننے، یہ عمل دا کمزور ہو سکدا ہے لیکن ادا چہرہ ویکھ تینوں چمکدا ہی نظر آئے گا انشاءاللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ کی آمد کے حوالے سے بتا رہا تھا کہ پہلی امتیں، پہلے نبی، وہ نبی پاک کی آمد کے تذکرے کرتے، دعا کرتے، اللہ قبول فرماتا ہے. پہچانتے ہیں جیسے بندہ اپنے بیٹے کو پہچانتا ہے، لیکن پھر بھی حسد میں آ گئے. تو میں صرف آپ کی خدمت میں بات یہ سمجھا رہا ہوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم کی آمد کو سیلیبریٹ کیا کریں، خوشی کا اظہار کیا کریں. اور آپ کے یہ علم ہونا چاہیے، نبی پاک علیہ السلام جب اپنی والدہ ماجدہ کے شکم اتھر میں آئے نا، تو حضرت اماں آمنہ فرماتی ہیں میں نے نا اچھے خواب دیکھنا شروع کر دیے. حضرت آدم علیہ السلام میری خواب میں، نوح علیہ السلام میری خواب میں، حضرت شیس علیہ السلام میری خواب میں، یہ موسیٰ و عیسیٰ علیہ السلام میری خواب میں. اور آ کے کیا کہتے ہیں، حور و غلماں میری خواب میں. ایک کوئی گل کر دینے، آمنہ تو بڑے نصیبوں والی ہے، جو تیرا بیٹا ہے وہ پوری دنیا کا سردار اور نبیوں کا سلطان بن کے جلوہ گر ہونے والا ہے. یہ بشارتیں دی جا رہی ہیں. نبی پاک علیہ السلام کی آمد، ابھی آپ والدہ کے شکم میں آئے، اللہ نے اس پورے سال کے اندر وقفے وقفے سے بارشیں برسائیں، ہر طرف ہریائی ہو گئی، جانوروں جدہ کہتے ہیں نا بارشاں ہونے تے پٹھا دتھا بہت ہو جاندہ ہے، سمجھ آئے؟ تو وقفے وقفے سے اب تو اچانک سے بارشیں آ رہی ہیں اور سیلابی صورتحال ہے. اللہ تعالیٰ سب کی حفاظت فرمائے جو سیلاب سے متاثر ہیں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کے اس آنے والے پورے سال میں وقفے وقفے سے بارشیں، اور پھر جانور موٹے ہو گئے کھا کھا کے، پھر اس کے بعد دودھ زیادہ ہو گیا، ہر طرف چشمے ندیاں بھر گئیں. خوشی کا اظہار ہے، کیوں؟ حضور آ رہے ہیں. اور آپ کو پتہ ہے عربی لوگ جو تھے نا، ان کی ایک روایت ہے، ہر سال کا نام رکھتے ہیں، بھی اس سال دا کی نام ہے، اس سال دا کی نام ہے. نبی پاک جس سال پیدا ہوئے تھے اس سال کا نام تھا عام الفرحت والابتہاج، کہتے تھے بہاروں اور خوشیوں کا سال ہے یہ. حالانکہ ان کو پتہ ہی نہیں تھا کہ یہ آئے کون ہے جس کی وجہ سے اتنی خوشیاں ہیں، لیکن انہیں نہیں پتا تھا. لیکن اللہ نے پورے سال کو بہاروں والا سال بنا دیا تھا. اللہ نے پورے سال میں بارشیں برسائیں، اللہ نے پورے سال میں جانوروں کے لیے، انسانوں کے لیے بالکل جو قحط تھا وہ ختم ہو گیا. ہر طرف خوشیاں خوشیاں. کیوں؟ حضور اکرم علیہ السلام کی آمد ہو رہی ہے. اور جب نبی پاک علیہ السلام نے آنا تھا، اللہ اللہ اللہ، اللہ رب العزت نے فرمایا جنت کو سجا دو، اس کے دروازے کھول دو، اور فرمایا جہنم کو بند کر دو، اور فرمایا آج کی رات کسی عورت کو بیٹی نہ دینا، بیٹے عطا فرما دو. کیوں؟ فرمایا ان کو بیٹیاں دی جائیں تو ان کے چہرے بگڑ جاتے ہیں. یہ مصطفیٰ کی آمد ہے، حضور کا میلاد ہے، ہم نے کسی کو ناراض نہیں ہونے دینا، سب کو خوش کر دینا ہے. نبی پاک علیہ السلام آئے، اللہ نے بیٹے تقسیم فرمائے. اور پھر جب میرے نبی پاک آئے، امام سیوطی شافی رحمت اللہ علیہ آپ نے لکھا ہے، اللہ نے آسمان کے ستارے حضرت اماں آمنہ کی چھت کے قریب فرما دیے تھے. حضرت اماں آمنہ کی چھت کے قریب وہ ستارے. اور یہاں پر میں ایک چھوٹی سی بات، ادھر دیکھیں، میں نے جس محدث کا حوالہ دیا نا، یہ کوئی جمعرات والے دن ختم پڑھنے والا مولوی نہیں ہے کہ تہاڈا دل کرے تے گل مان لو، دل کرے تے نہ منو. 72 واری جاگدیاں نبی پاک دی زیارت ہوئی ہے اس بندے نو. ہاں یہ یاد رکھنا. اور پھر اس بات کو اگر آپ تھوڑا اور سمجھے تو میں اگلی بات بھی آپ کی خدمت میں عرض کروں.
میں نے کہا نبی پاک جس رات پیدا ہوئے نا آسمان کے ستارے بالکل حضرت آمنہ کی چھت کے قریب آ گئے تھے. 10 خان لیٹاں ہوئیاں کہ نہ ہوئیاں؟ لیٹیں گے ہو گئی نا. تو میں کہا میں تارے نہیں لا سکتا, مینوں چینا دیاں لڑیاں تے لا لین دے, اتنے ہی مری جاندے ہو. اینا تے میرا حق بنتا نا میں پوچھاں تے صحیح نا, خدا دیو بندیو کی ہو گیا ہے؟ یہ باقاعدہ روایات میں ہے. اور پھر کئیاں نوں جھنڈے تو بڑی تکلیف ہے, اور میں آپ کو ذمہ داری سے کہہ رہا ہوں, یقین فرمائیں کوئی بندہ اپنا جھنڈا, اپنی پارٹی, اپنی جماعت کا جھنڈا, سیاسی ہو یا مذہبی ہو, قرآن و حدیث سے نہیں دکھا سکتا. لیکن میلاد کا جھنڈا ہم آپ کو حدیث سے ثابت کریں گے کہ نبی پاک جب آئے تھے تو اللہ نے جھنڈے لگوائے تھے. حضرت جبرائیل امین علیہ السلام سے فرمایا ایک جھنڈا مشرق میں لگاؤ, ایک مغرب میں لگاؤ, ایک کعبے کی چھت پہ لگاؤ. کہا کیوں؟ فرمایا ہمارے حبیب کی آمد ہونے والی ہے. مشرق و مغرب اس لیے کہ اب یہ سلطنت مصطفیٰ کی ہے, مشرق سے مغرب تک. کعبے کی چھت کے اوپر اس لیے کہ جی اللہ دے گھر تے جھنڈا لگ سکتا ہے, تواڈے گھراں تے کیوں نہیں لگ سکتا؟ توجہ ہے کہ کوئی نہیں ہے؟ نبی پاک صلی اللہ. اور میں آپ کو ایک بات بتلاؤں, ادھر دیکھنا, اگر سمجھے تو تانوں کسی بھی بندہ پارٹی دا ہوئے نا, جھنڈا وہ گھر تے لگا, دوروں پتہ لگتا اے پی پی دا ہے, اے پی ٹی آئی دا ہے, اے نون لیگ والیاں دا ہے. جھنڈے تو ہی بندہ پچھاڑیا جاتا ہے. تو جہدے گھر تے مدینے والے دا جھنڈا لگا ہوئے پتہ لگ جانا حضور دا ہے. اس واسطے جھنڈا لایا کرو بھاجی, پتہ لگے تو ہیں کہ دا ہے. اس لیے, اور یہ تو پھر حدیث سے بھی ثابت ہے کہ نبی پاک علیہ السلام. اچھا اگلی بات بھی سنیے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی والدہ کے شکم اطہر و انور میں جب جلوہ گر ہوئے نا, مکے کی عورتوں کا ایک رواج تھا کہ وہ حاملہ عورت کو کڑے پہنا دیتی تھی. آج جڑے کئی منڈے کڑے پا لیندے نا, سنو یہ مکے کے کافروں کی علامتیں اور مکے کی کافروں کی جہالتیں ہیں جڑی آج تائیں ساڈے پائیاں جاندیاں جے. تو توجہ ہے, میں حوالہ دے رہا ہوں, ویڈیو چلتی بھی, میں ذمہ دار ہوں جناب. کتاب لائیو بھی چل رہا ہے, کتاب کا نام ہے سبل الہدی والرشاد. اس کے اندر یہ بات موجود ہے ولادت والے چیپٹر میں. عورتیں آ گئی حضرت اما آمنہ کے پاس اور آ کے کہنے لگیں کہ اسی تینوں کڑے پوانے نے, ساڈا یہ ٹونا ہے تو ٹوٹکا ہے کہ جو عورت حاملہ ہو اور کڑے پہن لے نا. یہ ایک جاہلوں کی رسم تھی, ان کافروں کی رسم تھی. تے وہ پھر بچہ جڑا ہے نا کہ وہ صحیح سلامت پیدا ہو جاتا ہے. آپ تے چونکہ جدوں تو نبی پاک مبارک پیٹ دے وچ آئے تھے, آپ تے اچھے خواب ویکھدے, آپ نوں پتا سی بھی میرا بچہ بڑا ہی برکت والا ہے. تے آپ نے گل تے ساری نہ کھولی, پر انہوں نے آخیا میں نہیں کڑا پاؤنا. تے بیبیاں کتھے کھلون بھاجی, یہ تو کٹھیاں ہو جان. تے آہو گل تے تانوں ساری سمجھ آ جانی چاہیے. یہ ہو گئیاں کٹھیاں, یہ کہنے اسی تے کام کرنا ہی کرنا ہے. اما آمنہ نے فرمایا اچھا تسی راج لو جناب. انہوں نے نہ کڑے پا چھڑے حضرت اما آمنہ دے ہتھاں دے وچ. دوے دن جو آئیاں تو ہاتھ ویل ہے تے کڑے کوئی نہیں. کہنیاں نہیں آمنہ کڑے کتھے نے؟ آپ نے فرمایا رہا تھانوں تواڈے کڑے دیاں شکلاں وکھاواں. جو وکھایا نا تو سارے ٹوٹے ٹوٹے ہوئے پے سن جناب. انہیں آخیا آمنہ یہ کہنے توڑے نے؟ فرمایا میں تو نہیں توڑے, پر سائیاں نے آپ ہی توڑے نے. سمجھ آ رہی میری بات دی؟ گل سنیا جے سارے میرے بھرا, میرے سجن, میرے سنگی. نبی او بیبیاں کہندے اے تے لگدا کچھ ہو جانا. اما آمنہ مسکراؤن لگ پئیاں بھی میں ہن تانوں وچلی گل کداں دساں ہیں. اسے تو کہندے نے نا خاصاں دی گل آما اگے نہیں مناسب کرنی. وہ تانوں کی پتا میں کی ویکھنی پئیاں, تانوں کڑیاں دی پئی آ. انہاں آکھیا بھی یہ لگدا ہے معاملہ نہ خراب ہو جانا ہے. تے حضرت اما آمنہ نے ایکو ہی آکھیا, فرمایا جیڑا میرا بیٹا پیدا ہونا نا اونے ساریاں دے معاملے ہی صحیح کر چھڑنے نے, مینوں اتنا پتا ہے. پہلو دس دیاں پئیاں سن. لو جی وقت گزریا, نبی پاک علیہ السلام دنیا تے جلوہ گر ہوئے تے جناب ساریاں باراں ویکھیاں. مکے دیاں عورتاں پھر آ گئیاں دوے دن. انہوں نے نا ایک اور انہوں دا ایک ڈرامہ تے رواج چلدا سی, سنیا جے. انہوں نے نا اس طرح جویں سٹیج بنے نا, ایک پتھر رکھیا سی, او دے اوتے نیانا رکھ کے تے رات پوری کڑا او دے اوتے دے چھڑ دیاں سن. تے جے سویرے نیانا زندہ نکل آوے نا تے کہندیاں سن بھی یہ بڑا بہادر تے بڑا طاقتور نیانا ہے, تے جے فوت ہو جاتا پھر تو فوت جو ہو جاتا سی. یہ بھی سبل الہدی والرشاد دے اندر لکھیا جے. انہوں نے آخیا کہ آمنہ سی تیرے پتر نوں بھی لے جانا ہے تے کڑے تھلے رکھنا ہے. تے فرمایا کہ کڑے تو یاد نہیں کہ ہن کڑے وال بھی جانا جے. انہوں نے آخیا بھی اسی تے کام کرنا ہی کرنا ہے. آپ نے فرمایا اچھا تسی رج لو, ساڈی خیر ہے. توجہ, نبی پاک نو اوتھے چل کے لٹایا, اوتے دیتا کڑا. اجے ہٹ کے حضرت اما آمنہ تک آئیاں نے, پیچھے ٹھا دی آواز آئی نا, دوڑ کے جو گئیاں دیکھیا کڑا ٹوٹا پیا سی تے نبی پاک مسکراؤندے پے سن اوتھے جناب. سمجھ آؤندی پئی ہے؟ ایتھے صاحب سبل الہدی والرشاد اے محدث نے جنہاں نے ایک بہت بڑا نقطہ لکھیا ہے. فرماندے نے نبی پاک اجے دنیا تے آئے نہیں, اپنی والدہ دے شکم اطہر دے وچ سن, تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم
آپ نے گندیاں رسماں توڑ چھڑیاں سن. ساڈا ج قصور ہے اج بھی کئیاں چ رسماں پائیاں جاندیاں کڑیاں والیاں بھی تے کڑیاں والے آ کئی منڈے کڑے پا کے بیٹھے جی شرم حیا نہیں آتی. نبی پاک نے جدو اپنی ماں نہیں پاؤن دیتا تینوں کدا پان دیں گے میں دس تے صحیح نا. ساڈے اندر یہ شعور ہی کوئی نہیں. سانوں پتہ نہیں بے شروع کتوں ہوئے نے لیکن اج میں تمہیں دسی جانا کوئی یہ اسلام دے نال تعلق نہیں ہے. یہ اجازت ہی نہیں پان دی. اور اگر جان کی امان پاؤں تو ایک بات اور کہہ سکتا ہوں. کئی ساڈے ائی دے منڈے ہوندے کنا چ والیاں پائی پھردے ہوندے لو میں کہ ال یہ ماں نے پتہ نہیں کنیاں دیگاں سکھیاں ہونیاں منڈا جم پوے اے وڈا ہو کے پھر زنانہ بن گیا جے. تو اپنی ماں نو پوچھ تیری ماں دے دل تے کی چلدا پیا ہونا. توجہ ہے یقین اللہ تے کرو. انہاں دی مت ماری گئی جے. نبی پاک فرمایا جڑا مرد عورتاں دی طرح مشابت رکھے او دے تے بھی لعنت ہوندی ہے تے جڑی عورت مرداں طرح مشابت کرواوے او دے تے بھی لعنت ہوندی ہے. یہ لانتا پہن رہی وہ کہنا نہیں ہے یہ ہمارا فیشن ہوتا ہے. میں کہ بلے فیشن نو بھی لعنت نو بھی فیشن سمجھے ہی بھائی. بہرحال خیر ہم کیا کر سکتے ہیں. ہمارا کام ہے مؤذن ہے آزان دینا. آزان دے جاواں گے جدا دل کرے نماز پڑھ لے. یہ آزان حق ہے جو ہم دے رہے ہیں. یہ مشکل ہوندی ہے. مینوں پتا تسی بہت سارے پیسے بنائی بیٹھے ہو میں سور شور لاواں تسی سارے سٹو جان دے جناب لیکن تہانوں نہیں سور لگنی. تے جڑی میں تقریر کردا پیاں بظاہر تو ویکھیا جاوے تو نقصان ہوندا پیا لیکن اللہ دی قسمیں بڑا فائدہ ہوندا پیا. میں قسم چکی ہے فائدہ ہوندا پیا. وہ دی وجہ ہے کہ تہاڈی اصلاح پئی ہوندی ہے. یہ اصل مقصد ہے. سارا کچھ پیسہ نہیں ہوندا. توجہ نہیں فرما رہے نا. او میرے عزیز میرے دوست میرے یار میرے سجن نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے کڑے بھی پن چھڈے تے کڑے بھی پن چھڈے. آج کئی ساڈے بندے ایندے جے نواں مکان بنا کے نا اتنے یقین اللہ تے کرو اور پرانیاں ہانڈیاں مودیاں ماریاں ہوندیاں جے. نواں ٹریکٹر لے کے سامنے پولا لمکایا ہوندا جے. میں بڑے شغل ویکھے جے. یقین اللہ تے کرو چنگی ماج لے کے ادھا پولا وہ گل چ پا چھڑ دے جے. یقین اللہ تے کرو ادا ہوندا کہ نہیں ہوندا. یعنی اسی ہندوستان چھڈیا پر ہندوؤں دیاں رسماں او پایا سانو ہندوؤں دیاں رسماں تے عمل کرن دا حکم نہیں ہے. حضور پاک دیاں سنتاں دے اوتے عمل کرن دا حکم ہے سانو. لیکن اسی اج اپنے سانو نا یقین کرو شادی بیاہ ساڈے ویکھ لو صرف 2-3 کام تے سر لگدا بھی مسلمان جدو ایک نکاح پڑھنا ہے تاں قاری صاحب یاد آوندے نے یا پھر جدو منڈا سلام کرن جاندا مسیح تے تاں یاد ہوندا بھی اے مسلمان ہے یا کڑی نو جدو گڈی بٹھاونا تو دے سر تے قرآن ہے جی آ سی اپنی کڑی ٹو. اس تو علاوہ گانے کٹ کٹ پراتاں تھلے مورے کڑ چھڑدیاں نے تبلے کٹ کٹ کنجر نچا نچا جو جاندے خسرے سد سد کے ڈرامے بنائے ہوندے نے جناب. خدا دی قسم لگدا نہیں بھی یہ مسلماناں دا ویاہ ہوئے گا. یقین اللہ تے کرو. تے سارے تو وڈی تکلیف پتہ کیتے ہوندی ادھا ادھا گھنٹہ روڈ ڈک کے نچدے رہندے نے جناب علی. او بینڈ باجی والے پیسے دیندے رہندے نے سارا جھولے بھر کے لے گئے. ہن نکاح پڑھانا مولوی صاحب نے نکاح پڑھایا فیس کنی ہو کہندا 10,000 کہندا اتنا مہنگا اسی بڑے غریب ہاں. تے میں کہ مراسیاں واری تے غریب نہیں سی تو. سمجھ آ رہی میری بات دی کوئی نہیں آ رہی دوستو. اسی یقین اللہ تے کرو اسی اپنے رویے بدلے نے. انہاں رویاں نو ذرا درست کام والے پاسے لے کے آؤ. نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے گندیاں رسماں توڑ چھڑیاں اور پھر ہویا کی نبی پاک علیہ السلام اپنی مشہور ہو گئے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم دے بارے بھئی ایک بیٹا آمنہ دے گھر پیدا نام محمد تے ہے بڑی برکت آلا. بڑا مشہور ہو گیا اور مشہوری کس درجے دی ذرا سنیا جے. حضرت اما حلیمہ پاک رضی اللہ تعالی جڑے حضور دی دائی ہے عرب دا رواج سی بچہ پیدا ہو کے نا پنڈا چ گل چھڑ دیاں سن اوتھے دی فصیح و بلیغ بولی اور اوتھے او چلنا پھرنا سیکھ کے تے پھر اپنے ماں باپ دے کول اوندے ہوندے سی. سمجھ آئی نا جی. تو جدو حضرت حلیمہ سعدیہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو لین واسطے آئیاں نا بڑیاں دائیاں نے نبی پاک نو آ کے ویکھیا پر چھڑ کے چل جاندیاں سی بھی انہاں دے نا والد فوت ہو گئے نے تے کہنے چاہ پورے کرنے نے. اما حلیمہ نے جدو ویکھیا نا تے نبی پاک مسکرائے تھوڑے جائے یعنی رسپانس کیتا نا آپ نو نا بڑے ہی پسند آئے نبی پاک تے اپنے شوہر نو کہندیاں نے کہ بچے دا والد جڑا ہے نا او تو ہو گیا ہے فوت لیکن گل یہ کہ بچہ سونا بڑا بڑی برکت والا لگدا ہے جے تسی آکھو تے میں لے نہ آواں. انہیں آکھیا آمنہ حلیمہ خالی بھی تے جانا ہے چل تو لے آئی آ. توجہ ہے میرے بھراواں دی کہ کوئی نہیں جناب. لو جی نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نو لے آنا. ہن اما حلیمہ دی گل سنیا جی میں تانوں دسدا بھی حضور دی برکت کیا ہے. آپ فرماؤندیاں نے کہ میں بالکل کمزور جسم والی سی یعنی بچے نو دودھ پلاونا ہوندا سی نا
تے جویں فاقے دی وجہ تو جسم 'ਚ طاقت ہی نہیں سی ہوندی. فرمایا جدوں میں نبی پاک نو جھوڑی 'ਚ رکھیا تے اللہ نے میرے جسم دی ساری طاقت نو بحال فرما چھڑیا. اور ایتھے ایک جملہ سنیا جے نقطہ جے میں سمجھا سکیا تے تانوں چس آ جائے گی. اے پتر موبائل والے ایک گل سنیا جے بڑی سوادی جئی. ادھر ویکھیا جے بھراو سارے. نبی پاک علیہ السلام نا حضرت اما حلیمہ پاک دائیں جانب تو آپ نے دودھ مبارک پیتا تے بائیں جانب تو پیش کیتا تے آپ نے کو نہیں پیتا. وڈی عمر دے نبی پاک نے تے کنے سوال کیتا بھی اما حلیمہ فرماؤندیاں سن بھئی میرا بیٹا جڑا محمد ہے نا ایک پاسے دا دودھ پیندے سن دوسرے پاسے دا نہیں. میرے نبی دا جملہ سنیا جے. فرمایا بھاویں میں چھوٹا ہوندا سی پر مینوں اتنا پتا سی بھی حلیمہ دے ہور بچے نے میں کو کسے دا حق کھان آیا سی. ہائے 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 ہائے. اج لوکی کہندے نے ساڈے ورگے نے نبی اور میں کہا جا تو وڈا ہو کے ساریاں دا حق کھا گیا ہے تے نبی پاک اس عمر دے وچ بھی سب نوں انہاں دا حق عطا فرماوندے پے نے. تو گلاں کرنا نبی پاک دے بارے سمجھ تھوڑا جہا سمجھ نبی پاک دے کمال کیا نے. حضرت اما حلیمہ پاک وہ فرماؤندیاں نے کہ میں نبی پاک نے جدوں لے کے جان لگی نا تو میں کہ جاندے جاندے میں ذرا نا خانے کعبے دا طواف ہی کر لواں. نبی پاک دیاں شاناں سنو برکت کیسی ہے. فرماؤندیاں نے کہ میں جدوں کعبے گئی نا اور یاد رکھو حج ایک ترتیب دے نال اے بعد وی فرض ہویا ہے لیکن کعبہ تے او دا طواف تے او دی عزت اے لوگ پہلوں بھی کردے سن. سمجھ آ رہی نا جی. حضرت اما حلیمہ کہندی بھی جان لگی میں طواف کرن لگی نا تو میں نبی پاک نو چکیا سی. اس ویلے تے لفظ محمد ہی بولیا جاندا سی نا. میں محمد نو چکیا سی تو میں کہا بھی چلو میں نا حجر اسود دے نال انہاں دا ہاتھ لوا دیاں. کتاب دا نام ہے اکرام محمدی کاموں کی تو چھپی ہے تے اس کتاب دے اندر لکھیا جے کہندے نے کہ جدوں میں اما حلیمہ کہندیاں نے میں کیتا نا نبی پاک نو پتھر دے قریب بھی چلو انہاں دا ہاتھ لگ جائے اجے 7 دن یا 9 دن یا 11 دن تو عمر سی 3 قول نے. کہندے جدوں میں قریب کیتا نا تے پھر ہویا پتہ کی ہے اللہ اکبر. کہندے نے سارا جہان اگے ود کے پتھر نو چومدا ہے. پہلی واری میں ویکھیا پتھر اگے ود کے محمد مصطفیٰ دے بوسے پیا لیندا ہے. اے ہے میرے نبی پاک دی شان. اے جے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی شان اقدس. میرے دوستو نبی پاک علیہ السلام پھر حضرت اما حلیمہ سعدیہ آپ دی سواری تے جدو تشریف فرما ہوئے نا چوڑی چکیا سی تے سواری سب تو لاغر سی لیکن ایڈی تیز ٹوری نا ٹردی سارے نو کٹ گئی. تو جنیاں دائیاں آئیاں سن نا جی انہوں نے آکھیا نہیں حلیمہ اے جدو تو آئی سی ساریاں تو پہلوں ٹوری سی تے ساریاں تو بعد مکے اپڑیاں تو ہیں تیری سواری بڑی لاغر سی تے ہنے سواری وٹا لئی ہے. اما حلیمہ فرماؤں لگیاں سواری نہیں وٹائی پر اج سوار نواں آیا ہے. یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی مبارک برکت سی. آقا کریم علیہ السلام اور اے گل سنیا جے نبی پاک جس جانور تے بہ جاندے سی نا وہ ایڈی برکت والا ہوندا ساری یاتی کدی بڈھا نہیں سی ہوندا. یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دا معجزہ سی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے نا ایک بچہ سی آپ دے کول تے آپ پانی پی رہے سی تے آپ نے تھوڑا جہا پانی نا او دے اوتے جویں محبت دے نال بندہ بچے نو لا چھڑدا پانی انج لایا ساری حیاتی او دی نسل چوں خوشبو آوندی رہی جے. نبی پاک دا پسینہ خوشبو واسطے لے کے جاندے سن تے نبی پاک دے پسینے نو کافر بھی لے کے تسی کہو کافر کیویں لے جاندے سن او نا مسلمان عورتاں نو کہندے سن بھی ساڈی دھی دی شادی اسی خوشبو لاونی ہے تے اپنے نبی دا پسینہ لے کے آؤ. او نبی پاک دا پسینہ جا حضور بھی نہیں سے روک دے پتہ کیوں نبی پاک دا پسینہ جنوں لگ جاندا سی نا اللہ 2 برکتاں دیندا سی. ایک تا او کلمہ پڑھ لیندے سی دوسرا انہاں دیاں کئی نسلاں دے وچوں حضور دی خوشبو آوندی رہندی سی. یہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کمال مبارک سی جناب. سمجھ آ رہی ہے. تو میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ جدو حضرت اما حلیمہ سعدیہ دے گھر گئے نا 2 گلاں اور سنا کے میں تہاڈے کول اجازت منگاں گا. یہ چونکہ میلاد دی محفل ہے تے حضور دی او میلاد ولادت والیاں باتاں سنا رہا میں تانوں. نبی پاک اوتے تشریف لے کے گئے نا تے حضرت اما حلیمہ نو سویرے عورتاں نے گھیر لیا. نہیں حلیمہ کی ہو گیا مکیوں ہو کے کی آئی ہیں ساری رات تیرے گھر دیوا بالدا رہا ایڈی فضول خرچی نہ کر ایتھے تے کھان نو کچھ نہیں لبن ڈیا تو ساری رات دیوے بالدی اینا تیل تیرے کول کتھوں آیا ہے. تے حضرت اما حلیمہ مسکرا پئیاں فرمان لگیاں چراغ نہیں بلدا تے روشنی کدھروں ہوندی ہے. فرمایا جڑا برکت والا محمد آیا نا اودے چہرے تو کپڑا ہٹ جاوے میرا پورا گھر ہی روشن ہو جاندا ہے. مینوں دسو میرے نبی دی برکت ہے کہ نہیں ہے دسو نا میرے نبی دا نور ہے کہ نہیں ہے. یہ حضرت اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا آپ ارشاد فرما رہی ہیں اور پھر عورتاں ویکھن ہوندیاں سن نبی پاک صلی اللہ علیہ وسلم. توجہ ہے میرے سجنا دی. نبی پاک دے چچا نے جنہاں دا نام ہے حضرت عباس رضی اللہ تعالی عنہ انہاں جدو کلمہ پڑھیا نا
تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نو نہ کہن لگے حضور میں نہ کلمہ بڑی پہلوں پڑھ لینا سی، میں بس اپنے جڑے مکے والے لوگ نے انہاں تو ڈردا سی، سرداراں تو بنا میں ایویں مینوں تانے دینے نے. میں کہندے جدو آپ بالکل حضرت اما حلیمہ دے کول سی نا تے میں ادو دا ہی تہاڈا موت کیداں. او پتر اوئے کاکے یار مہربانی کرو ایداں اوئے پتر بیٹھ جا میرے بیٹے بیٹھ جائیں آپ، جنہیں کچھ دینا ہے ایتھے ہی دے جو اللہ دے بندے ہو، ادھی تے کرپشن ہو جاندی ہے. بولو سبحان اللہ یار، ناراض نہیں ہوئے؟ اچھی بولو سبحان اللہ پیار دے نال. خیر بہرحال بھی پہلا بندہ جنہیں کونج کے ادھر بھی سٹے ہے ماشاءاللہ. نہیں بھائی انصاف والے بندے بھی ہے گیا. سونے بویں نا یارو سارے اٹھن لگے سی، میں کہا یار کام بہت ہی نہ خراب ہو جائے، اللہ تینوں برکت دے. مینوں بھی دے دو سو، میں ملنگ نو دے اے آ دے اور لیا آ ملنگا میری طرف. اے نا درویش ہے یہ ذرا آوندا پیا تے دی بھی خدمت کر چھڑیا جی. ہیں ہاں جی بسم اللہ. الا بھی ملنگا اے دے کام ہو گیا جی. ہن اگوں نہ ہوے تے تنگ نہ کری. ہیں ذرا بولو سارے سبحان اللہ محبت پیار دے نال. پتر بھئی تھلے بھئی کونج لینے انہاں نے، بہ جا کونج لینے. اوئے اچھی تو بولو نا یار، اصل وہ بچے نے نا پھر جیت للچاندا ہی رہندا ہے نا جی. خیر بہرحال توجہ میری طرف کرنا میرے عزیزو، بات ختم کرنے لگا ہوں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ حضرت اما حلیمہ سعدیہ دے گھر گئے نا تے برکت ہی برکت، سارے علاقے دے وچ برکت. جتھے حضور ہون تو برکت نہ ہوے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی برکت پورے علاقے دے وچ مشہور ہو گئی، اور یہ آقا کریم علیہ السلام دی برکت اج تک سانو ملدی پئی جے. آپ پوچھو گے بھی آج تک برکت کی ہے، لو آ گل کر کے پھر میں اجازت منگاں گا. نبی پاک دے آن تو پہلے جنیاں امتاں گزریاں جلے گناہ کردیاں سن نا انہاں دے متھے تے لکھیا جاندا سی، انہاں دے چہرے بگڑ جاندے سی. اللہ نے قرآن فرمایا وجعل منہم القردۃ والخنازیر، فرمایا اسی انہاں نو باندر تے سور بنا چھڑیا. استغفر اللہ ثم استغفر اللہ. لیکن اے امت بھی وہ گناہ کردی پئی ہے لیکن بچ جاندی ہے، چہرے سلامت نے. وجہ اے میرے حضور دی برکت ہے. اے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی آمد، آپ دی جلوہ گری، آپ دی تشریف آوری اور اے آپ دا سبب ہے کہ آج ساڑھے چہرے بھی سلامت نے تے ساڑھے کاربار بھی سلامت نے. میرے دوستو سانو چاہیے ہے جس نبی دے صدقے آج اسی بچے بیٹھے ہیں نا، اس پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا میلاد بھی کریے تے اس نبی دی سیرت تے عمل بھی کریے. نبی پاک دے سیرت دا سب تو وڈا جڑا پہلو ہے وہ نماز ہے. واج مٹھی ہو گئی، بالکل یک دم مٹھی ہو گئی واج. سیرت مصطفیٰ دا سب تا وڈا پہلو کیڑا ہے؟ نماز. دوسرا پہلو ہے تلاوت قرآن. تیسرا پہلو سیرت مصطفیٰ دا اپنے ماں پیو دا ادب کرنا. اور چوتھا اوانیاں گوانیاں دا حق دینا. پنجواں سچ بولنا. سمجھ آئی؟ اور اس تو بعد پھر جنیاں دھوکھے، ملاوٹ، فراڈ، دو نمبری، جھوٹیاں قسماں، اس ہر چیز تو بچنا یہ نبی پاک دی سیرت دا حصہ ہے. کیا میں امید کراں کہ سیرت مصطفیٰ تے بھی عمل فرماؤ گے؟ دیکھو پہلو اسی صورت بیان کیتی ہے، ہن اسی سیرت بیان کر دے پے ہاں. اور نبی پاک دی جڑی مبارک سیرت ہے نا، یہ سیرت دے اوتے عمل کرنا بہت ضروری ہے. اج ساڈے گھراں دے وچوں نا جی یہ سیرت ختم ہو گئی ہے، جدی وجہ تو یہ سارے معاملات پیش آندے پے نے. اسی اپنے رواج، اپنیاں رسماں، جبکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جڑی سیرت ہے وہ سب تو کمال والی سیرت ہے. اللہ کریم تہاڈی تے ساڈی آج دی حاضری قبول فرمائے. آمین بجاہ حبیب کل کریم صلی اللہ علیہ وآلہ وسلم. جزاک اللہ برکتہ عطا فرمائے. جزاک اللہ. جی بسم اللہ. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی وسلم وبارک علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وازواجہ واہل بیتہ وعترتہ اجمعین. خلاق عالم آج کی اس محفل کو قبولیت کا درجہ عطا فرما. دامے درمے سخنے قدمے جس بندے نے جیسا تعاون فرمایا اپنی شان شان اجر عطا فرما. نبی پاک صلی اللہ علیہ وسلم کا صدقہ ہماری دنیا اور آخرت بہتر فرما. میرے اللہ ہمارے سلمان فاروقی بھائی اور ان کی ٹیم کے جتنے لوگ ہیں اور اس گاؤں کے جتنے عاشقان مصطفیٰ ہیں، جتنے دوست اس محفل میں شریک ہوئے،